اتنا غریبا کو بھاگ لگ دے او صرف مولا رضا دے سر جی نیاز حسین لفظاں تے غور کرے جتا غریبا کو بھاگ لگ دے او صرف مولا رضا دے جتا غریبا کو بھاگ لگ دے او صرف مولا رضا دے جتا غریبا کو بھاگ لگ دے او صرف مولا رضا دے نجف تے مشہد علی علی رضا دا گھر مرتضی نجف تے مشہد علی علی رضا دا در مرتضی دے نجف تے مشہد علی علی رضا دا در مرتضی دے نجف تے مشہد علی علی رضا دا در مرتضی دے لقب زکی زکی سادے رضا کو سارے علی سادے بڑی مہربانی لقب زکی لقب زکی لقب زکی زکی صدے رضا سارے علی صدے جکو صدے دے حکم دی ملکہ اہلیہ دے برادہ جکو صدے دے حکم دی ملکہ اہلیہ دے برادہ جکو صدے دے حکم دی ملکہ اہلیہ دے برادہ سر جی جکو سڑیں دے حکم دی ملکہ امام رضا دا در میرا موضوع قصیدے دا عزادار بھائی جناب جاوید بھائی تو سے گئے ہو سو ایران بولو پتہ نہیں سارے زوار ہو سو یہ نہیں تا اللہ گھن منے اگلے سال زواری کا رہو بڑی دنیا میں دیئے بڑیاں بڑیاں گلنا سنیاں اجن بھی نہیں پتا کیڑی گل دا اجن بھی کچھ لگ پہ رضا دے روزے دے بہاراں دارے آدھو جے حیدری اجن بھی کچھ نیاز ہر در تو مل دی اے شہنشاہ بے شہدہ در حد بلے دیا اے حیدری نیاز ہر در تو مل دی نیاز ہر در تو مل دی اے شہنشاہ بے شہدہ نیاز ہر در تمہیں دی پئیے شہن شاہد شہد درے نعرہ حیدری نیاز ہر در تمہیں دی پئیے قصیدہ پسند آیا جڑے نیوے پہ بھولے دے تاڑی ڈبل مہربانی تورے مامن دی مہربانی امام رضا بادشاہ دا قصیدہ سنن میں کھیر اے پڑسا بشر جے کوئی نہ امید آوے مجال او خالی جاوے بشر جے کوئی نہ امید آوے مجال او خالی جاوے بشر جے کوئی نہ امید آوے مجال او خالی جاوے بشر جے کوئی نہ امید مجال کے او خالی
گال مرسل بھی جان دے اے در اصل وچ عطا دا در گال مرسل بھی جان دے اے در اصل وچ عطا دا در ہے سر جی کتو داد منگا کن منجا سائیوال چھوڑ کے ملتان منگا کن منجا اے گال مرسل بھی جان دین اے در اصل وچ عطا دا در میرے بدلی گئے جتھا رسول کچھ نہ ملتے علی بھی ملتے حسین میں در پیا پڑھتا امام رضا دا جتھا رسول کچھ نہ ملتے علی بھی ملتے حسین ملتے جتھا رسول کچھ نہ ملتے علی بھی ملتے حسین ملتے جتھا ہے موجود علم دا صدقہ شفا